اچھا جی، اک بھیناں دا مینوں میسج آیا انسٹاگرام تے، کہندی بھائی تسیں بڑیاں ویڈیو بناندے او، بڑی تہاڈی شعرو شاعری ہوندی آ ماواں بھیناں دے ریلیٹڈ، تے اک ویڈیو اوہناں لئی وی بناؤ، میرا بندہ مینوں بہت زیادہ ماردا، ذرا جیہی میرے کولوں غلطی ہو جاوے تے میرا دماغ پھڑ کے دیوار دے وچ ماردا، میرے وال پٹدا جتیاں دے نال، جیہڑی چیز ہتھ چ آ جاندی اوہ مینوں ماردا۔ میری بھین آ اوہ کہن لگی کہ میں تہانوں ثبوت دکھا سکدی، میرے جسم تے نیل بنے ہوئے۔ توبہ استغفر اللہ، یقین کرو پیراں تھلیوں زمین نکل گئی۔ اکثر اوہ وی کسے دی دھی آ، اوہ وی کسے دی بھین آ، کسے باپ دی لاڈاں نال پالی ہوئی بیٹی آ۔ میں مندا اوہدے سسرال والے ذرا غریب ہون گے تاں کر کے اوہ چکدا، جے اوہ مگر جیندے ہون تے اوہدی جرأت ہی نہیں اوس عورت تے ہتھ چکے۔ تے میں ہتھ جوڑدا واں تہاڈے اگے، خدا دا ناں جے، بیٹیاں نوں کدے وی ایہہ تربیت نہ کریا کرو کہ لو جی ہن تہانوں ویاہ دتا، تہاڈا مرنا جینا، تہاڈا جنازہ سوہریاں دے گھر چوں ہی نکلے گا۔ اکثر نا لوک میں دیکھے آ، ماں باپ اپنیاں دھیاں نوں ایہہ تنقید کر کے بھیجدے آ، کچھ وی ہو جاوے، مرنا جینا اوتھے آ، توں واپس نہیں آؤنا۔ اپنیاں دھیاں نوں مضبوط بنایا کرو، کمزور نہیں۔ اللہ پاک نے عورت نوں گھر وسان دے طریقے دسے آ، ایہہ کتے وی طریقہ نہیں دسیا کہ تہاڈا شوہر تہانوں اٹھ کے مارے، کٹے تے تسیں اپنا چپ کر کے برداشت کردے جاؤ۔ ہرگز وی نہیں۔ کدے وی ایہہ دھیاں نہ کہیا کرو کہ تہاڈا مرنا جینا اوتھے، بلکہ ایداں بن کے رہیا کرو کہ میری دھی تیرے نال کوئی وادھا گھاٹا ہووے، اسیں مگر جینے آں، مرے نہیں گے۔ کئیاں بندیاں نوں میریاں گلاں بریاں لگنیاں، لو جی ایہہ گھر اجاڑن دے طریقے دس رہیا۔ نہ، تسیں غلط او، میں غلط نہیں، تسیں غلط تربیت کردے او اپنیاں بیٹیاں دی۔ تے یار اوہناں دے مگر سہارا بنیا کرو، مگر جایا آیا کرو، سوہریاں نوں پتہ لگے کہ واقعی اوہناں دے مگر بئی کوئی جیندے آ۔ اوہناں دی جرأت کداں ہو سکدی تہاڈی دھی تے ہتھ چکنا؟ دیکھو یار، اک تے جم پال کے جوان کر کے دھی دینے آں، دوسری اوہناں دی اوہ خدمت کردی آ، تیسرا اسیں 5، 7، 10 لکھ دا فرنیچر سامان بنا کے دینے، تیجا تھلے وی اسیں لگ کے رہیے۔ ایہہ کتھے دا اصول آ؟ تہاڈا شوہر اگے تہاڈے تے ہتھ چکدا نا، کوئی وی بندہ تہاڈے تے ہتھ چکدا، اوہنوں کہہ نیکسٹ ٹائم ایداں دی غلطی نہیں کرنی، بھاویں اوہ تہاڈا شوہر کیوں نہیں گا، دوبارہ میرے تے ہتھ چکن دا توں سوچنا وی نہیں گا۔ میں ایہہ نہیں کہنا کہ اوہناں دے نال بدتمیزی کرو، نہیں، تسیں وی ایسا کم کوئی غلط نہ کرو جتھوں ہتھ چکے۔ میرا خیال اے کہ جیہڑا مرد بندہ کدے عورت تے ہتھ نہیں چکدا، اگے وی کہہ چکیا، کئیاں بندیاں نوں میریاں گلاں رڑکنیاں، جیہڑا مرد بندہ نا، اوہ کدے وی عورت تے ہتھ نہیں چکدا۔ عورت تے ہتھ اوہی چکدا جیہدی تربیت کسے جانور نے کیتی آ یا جیہڑا درندہ خود جانور آ۔ یقین کرو، میں جدوں دے اوہناں دے میسج سنے نا، میرے دل چ اک بھانبڑ بل رہیا کہ میں کداں اپنا اوہ بھانبڑ کڈھاں۔ تے آہ ویڈیو دے وچ سمجھ لو میں اپنا بھانبڑ ہی باہر کڈھ رہیا۔ خدا دا ناں جے، تھوڑا حیا کریا کرو۔ اگر کوئی وی بھائی میری ایہہ گل دا جواب دے دیوے، اگر کوئی مرد تہاڈی دھی بھین نوں ویاہ کے لجا کے اوہدے نال بدتمیزی کرے، چپیڑاں مارے، اوہنوں چھتر مارے، دیوار دے وچ اوہنوں چک چک کے مارے، تسیں برداشت کرو گے؟ تے جیہڑی اپنا ماں باپ چھڈ کے تہاڈے کول آئی آ، خدا دا ناں جے، تہاڈے اگے ہتھ جوڑدا، اپنا ماں باپ چھڈ کے تہاڈے کول آئی، تسیں چھڈ سکدے؟ کڈیاں وڈیاں قربانیاں دینیاں یار، اپنا ماں باپ، بھین بھرا، ہر شے بھل بھلا کے چھڈ کے تہاڈے نال ٹر دیندے آ اوہ، تہاڈے کول آ جاندی آ، تہاڈی نوکری کردی آ۔ یقین کرو، تسیں اتوں اٹھ کے اوہدے نال ہتھ چکو، بدتمیزی کرو، دیوار دے وچ اوہنوں چک چک کے مارو، ڈب کے مر جاؤ یار ایسے مرد نالوں تاں۔ تے سرکار، میریاں گلاں بریاں نہیں گیاں، میں صرف تہانوں شیشہ وکھا رہیا واں۔ کئیاں بندیاں نوں بریاں لگنیاں، میں تہانوں شیشہ وکھا رہیا۔ تے جدوں مٹی چہرے تے پئی ہووے نا، تے شیشے نوں صاف نہیں کریدا ہوندا، اپنے چہرے نوں صاف کریدا۔ کئیاں بندیاں دے چہرے تے نہیں ہوندی، دل تے ہوندی، دل کالا ہوندا۔ دل کالا ہون دی وجہ توں چہرے تے گندگی نظر آندی آ۔ تے خدا دا ناں جے، اپنا دل صاف کرو۔ کسے دی دھی بھین نوں ویاہ کے لیان کے یا سوہریاں نوں اپنیاں نوں مجبور کر کے اوہدی مجبوری دا فائدہ نہیں چکیدا۔ گل چنگی لگی ہووے تے شیئر کرنی نہ بھلیو۔ اللہ حافظ۔